السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کرلو پراپرٹی ڈیلر دا ایہہ دفتر اے؟ جی سر، کرلو پراپرٹی ڈیلر دا ایہہ دفتر اے۔ اچھا، ایہہ کم دی گل بعد وچ ہوئے گی، پہلے ایہہ دسو ٹھنڈا لو گے گرم؟ چائے پانی دی کوئی ضرورت نہیں اے۔ اچھا جی، پلاٹ اے تہاڈا؟ اوہ کنے مرلے دا اور ریٹ کی اے؟ میرا پلاٹ ہیگا 1 کنال، کنال وی کہندے آ تے 20 مرلے وی، کسے دی سمجھ کنال ہوندی اے، کسے دی سمجھ 20 مرلے ہوندے آ۔ السلام علیکم۔ ہاں جی بھائی، کتھے پہنچ گئے او؟ ہور پارٹی دا پلاٹ ویکھن جا رہیا تے تسی 10 منٹ اوتھے انتظار کر لو، اوتھے میں آ جانا۔ اچھا، تسی دفتر آ جاؤ، منڈا بیٹھا، اوہ تہانوں وکھا دیندا۔ اچھا دسو، کنے مرلے دا اور ریٹ کی اے؟ چلو آؤ، تہانوں پلاٹ چیک کرائیے، پلاٹ ویکھو، فیر پلاٹ دی مناسبت دے نال تہانوں ریٹ شیٹ جو وی گل بات اے میں اوتھے دسدا۔ چلو آؤ۔ ٹھیک اے بابا شباری، چلیے فیر۔ ایہہ کرلو صاحب، ایہہ پلاٹ اے۔ ایڈی تے کوئی مشکل نہیں، میں تے اچھا، تے ایہہ دیکھو، کارنل دا پلاٹ اے۔ اچھا۔ کھمبا سر تے لگا۔ ٹھیک ہو گیا۔ گیس دی سپلائی ایتھوں پئی آ۔ بالکل۔ ٹھیک اے۔ 20 مرلے دا، آ جاؤ تہانوں میں اگے وی دکھاواں۔ میں تے اوہ پلاٹ ہی کھوا دتا جیہڑے اللہ دے بندے نہیں سی وک رہیا۔ کرلو تے ایتھے اک برانڈ آ، برانڈ، ٹھیک اے نا؟ ایتھے ناں چلدا تے کوئی مسئلہ نہیں، کھبے ادھا کنال اللہ دے۔ ناں دی توں گولی مار، میں پلاٹ ویچنا اپنا، مینوں پلاٹ ویچنا چاہیدا۔ ایڈی کوئی مشکل ہی نہیں، آپاں ہنے وکوا دینے آں، 5 منٹاں تک، اللہ دے بندیا۔ چلو آؤ تہانوں میں دکھاواں۔ اچھا کرلو صاحب۔ جی جی، دسو سر۔ ایہہ کی حساب، اپنا کی حساب کتاب ہوندا اے؟ سر، ایتھے 3% آ۔ 3%؟ جی بالکل۔ پیار محبت کر لو، کوئی تھلے اتے کر لو یار۔ ایہہ پلاٹ بڑا مہنگا ای، بہت پیسہ بننا تیرا، تیری سوچ نوں ودھ تیرا پیسہ بننا۔ اوہ تے یار مینوں ویکھ کے نظر آ گیا نا کنا پیسہ بننا، پر اسی 3% لینے آں نا یار۔ یار، 2.5 کر لا، 2.25 کر لا۔ کرلو دی، اللہ دے بندے دی اک ہی زبان ہوندی اے۔ کرلو نے جو زبان کر دتی، اوہ کر دتی۔ کرلو نہ تھلے آندا نہ اتے آندا۔ اور 3% میں لینے نیں اور لینے نیں بس۔ اچھا۔ ہاں، بس۔ چلو ٹھیک اے۔ ایہہ ہن جیہڑا پلاٹ اے نا۔ اچھا، ایہدے توں پیسے دس کنے منگدے، کوالٹی ہیگی آ یار۔ ایہہ بھائی جان، کرلو صاحب، ایہہ ہیگا 20 مرلے دا پلاٹ۔ اچھا۔ آہ دیکھ لو، کارنل دا پلاٹ اے، ماشاءاللہ کڈا سوہنا، ایدھر وی رہائش آ، ایدھر وی رہائش آ، چار چفیرے ویکھ لو، رونقاں لگیاں نیں۔ ہاں۔ جیہڑی فیملی وی ایتھے آئے گی، بڑی خوش ہوئے گی پلاٹ ویکھ کے وی کیا پلاٹ اے۔ ایہدا میں لینا ای آ 22 لکھ روپیہ۔ نہیں لگ رہیا یار۔ پلاٹ تے ویکھ۔ نہیں نہیں یار، ایہہ توں خود ہی حساب لا، 22 لکھ دا اے۔ اچھا، میں لینا ای 22۔ ہاں۔ توں اینوں 23 دا ویچ لا، 24 دا ویچ لا، 25 دا ویچ لا، اتلے تیرے۔ نہیں نہیں یار، ایہہ تاں 18 توں اتے نہیں اے، 18 توں اتے نہیں جائے گا پلاٹ۔ او کرلو صاحب، میری گل سنو۔ 20 the token لے کے نا، 20.5 تسی مینوں دے دیو۔ یار، فیر ایہہ گل نہیں نا، 18۔ پلاٹ ذرا غور نال چیک کرو۔ چلو ویکھدے آں یار۔ کوئی ریٹ شیٹ دا کر۔ دسدا، دسدا ریٹ۔ پلاٹ تے یار چنگا وا۔ اچھا۔ تے گل میرے وی ذہن وچ بنی اے، چلو۔ اچھا۔ ہن توں یار فائنل کنے منگنا بس؟ ہیلو۔ جی سر۔ کوڑ کرلی۔ کی ہویا؟ او دیگاں پکاؤن والے چمچے۔ کی ہویا؟ ہائے، اللہ دے بندے، پلاٹ ویچن دے کرلو دا ناں چلدا ایتھے۔ او چٹنی والی چمچی۔ ہیں؟ او تیرے ورگے کڑچھے رکھے نیں چولاں والے، او ڈونگھے دے وچ۔ او تمیز نال گل کر۔ کی یار، کون اے یار؟ ہو کی رہیا آ؟ پلاٹ دا سودا ہو رہیا، کی ہو رہیا تیرے؟ کیویں سودا ہو رہیا آ؟ جداں ہوندا سودا اوداں ہو رہیا، اور کداں ہو رہیا ایتھے؟ کیوں ویچ رہے جے پلاٹ تساں؟ بھائی، میں پارٹی لے کے آیا ایتھے، اللہ دے بندے، کرلو دا ناں چلدا، پوری وستی، پورا پنڈ کرلو نوں جاندا اے، ٹھیک اے نا؟ ایہہ تے میرا روزانہ دا کم اے، اللہ دا۔ ہو گئی آ، ایہہ اصل مالک آ گیا بندیا، تلک، بابا سپاری تلک۔ اوئے، ہو ای گیا ہن، بس میں گیا۔ ہاں۔ پلاٹ ویچن کیویں لگا ایں؟ وکدا جی۔ کیویں وکدا آ؟ او پلاٹ میرا آ۔ تیرا؟ ہاں۔ مینوں تے اوہ لے کے منڈیا ایدھر آؤ اوئے، منڈیا ایدھر آؤ، ایدھر آؤ، ایدھر آؤ۔ نس کے، نس کے پھڑو اینوں۔ مینوں تے اوہ لے کے آیا یار۔ کون لے کے؟ پھڑو اینوں، پھڑو، پھڑ کے لے کے چلو۔ او بابا جیہڑا گنجا جیہا کھڑا سی ایتھے۔ او بابا گنجا جیہا نہیں کھلوتا، بابا تے او پلاٹ لین والا، میں تینوں گلاں سنیاں نہیں گیاں۔ اچھا۔ ہاں۔ نہیں نہیں یار، اوہی مینوں لے کے آیا یار، میں بے قصور ہاں یار۔ مینوں چھڈ دے یار، بے شک مالک تے یار۔ میں تیری چھڈنا، ویکھ تے سہی۔